اے تھاں چپ دی جائے اللہ کوئی نہیں سکے دا حقیقت محمد دی پا کوئی نہیں سکے دا نہایت ہی واجب الاحترام معظم محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود محدود امام الانبیاء شب اسرا دلہا والی بطحا احمد مجتبی سیدنا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں کہ اللہ وحدہ لا شریک انہاں الفاظاں دے تحت مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَذْكُرْ عِبَادَنَا ابراہیم و اسحاق، فرمایا ذکر کرو میرے بندیاں دا۔ وَذْكُرْ عِبَادَنَا فرمایا ذکر کرو میرے بندیاں دا۔ یا اللہ کیڑے بندیاں دا ذکر کریے تو آواز قدرت آندی ہے، فرمایا ابراہیم، میرے بندیاں وچوں میرے بندے ابراہیم علیہ السلام دا ذکر کرو۔ یا رب العالمین جنہاں نو حکم دتا جا رہا ہے ذکر کرن دا ہیں او بھی تیرے بندے، تے جنہ دا ذکر کرن دا حکم دے رہے ہیں او بھی بندے نے۔ رب کریم نے فرمایا کہ جنہ نو ذکر کرن دا حکم دتا جا رہا ہے بندے ہیں او بھی نے، مگر جنہ دا ذکر کرن دا حکم دتا ہے نا او بڑے اعلیٰ تے افضل بندے میرے بن کے آئے، انہاں نو بڑیاں بلندیاں عطا کیتیاں نے۔ مولا کیسیاں بلندیاں؟ فرمایا یاد رکھ جس نبی دا میں ذکر کرن دا حکم دے رہا ہاں نا، اے 1 2 50 100 نبیاں دا باپ نہیں، اے دی شان اے ابو الانبیاء بن کے آئے نے، جنہاں نو انبیاء اکرام علیہم السلام دا میں رب نے باپ بنا کے بھیجے آئے۔ حتیٰ کہ ختم نبوت دا تاجدار میرا یار حبیب رب پروردگار سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بھی ایسے پیارے ابراہیم علیہ السلام دی اولاد دے وچوں ہی آئے نہیں۔ تو فرمایا اس واسطے اے شان بلندی ہے، اے رفعتاں اور بلندیاں عطا کر کے شان نبوت و رسالت عطا کیتی گئی انہوں نے۔ اللہ فرماتا ہے وَذْكُرْ عِبَادَنَا ذکر کرو میرے بندیاں دا۔ یا اللہ کدا فرمایا ابراہیم، میرے ابراہیم دا ذکر کرو، وَإِسْحَاقَ اور میرے اسحاق دا ذکر کرو، وَيَعْقُوبَ اور فرمایا میرے یعقوب دا ذکر کرو۔ رب قرآن دے وچ خود فرما رہا ہے کہ میرے بندیاں دا ذکر کرو۔ پتہ چلیا اللہ دے بندیاں دا ذکر کرن دے نال توحید خدا دے اندر کوئی فرق نہیں آندا۔ محض لوگاں نو بھلیکھا پہ گیا، غلط فہمی آ گئی کہ نہیں جی جے اللہ دے ذکر تو علاوہ کسی دوجے دا ذکر کریے تے اللہ دی توحید دے وچ کچھ فرق آ جاندا ہے۔ توحید و رسالت جڑے نے، توحید و رسالت دا ذکر یہ یکساں ہو جاوے اے دے اندر
شرک ہو جاتا ہے معاذ اللہ۔ کہ یاد رکھ، اگر اللہ دے پیاریاں دا ذکر کرنا، محبوبان خدا دا تذکرہ بیان کرنا یہ شرک اور بدعت ہوندا، رب کعبہ دی قسم اللہ کدے بھی قرآن وچ نہ فرماتا کہ میرے ابراہیم دا ذکر کرو۔ اور مختلف مقامات تے فرمایا ذکر کرو میرے ادریس نبی دا، ذکر کرو حضرت مریم سلام اللہ علیہا دا، ذکر کرو میرے ابراہیم خلیل اللہ دا۔ اللہ تے خود قرآن دے وچ حکم فرما رہا ہے کہ ذکر کرو۔ پتہ چلیا ذکر کرن دے نال اللہ تے اللہ دے رسول دی رضا ملدی انسان۔ ذکر کرن دے نال قرآن کریم دے احکامات دے اتے عمل کرن دا اللہ ثواب عطا کردا ہے۔ تو آؤ عزیزان گرامی، جناب سیدنا ابراہیم علیہ نبینا علیہ السلام آپ نے جڑے ویلے اپنی قوم نو تبلیغ کرو شروع کی تھی، گھر دے وچوں آغاز کیتا، اپنے چچا آزر نو اور اپنی قوم نو اپنی برادری نو فرمایا کہ جنہ دی تسی پوجا کر دیو نا، جنہ نو تسی خدا رب سمجھ دے پے ہو، خدا من کے بیٹھے ہو۔ اور بڑی عجیب بات سی کہ جڈا کو زیادہ امیر ہوندا سی نا اوندا ہی اودا جڑا نا رب تکڑا ہوندا سی۔ جنہ کو زیادہ امیر ہونا اونا ہی اودا رب جڑا ہے وہ قیمتی ہونا، اونا ہی اودا خدا جڑا ہے مثلا بہت زیادہ امیر ہے انہیں اپنا رب سونے دا بنایا ہونا، او دے تو تھوڑا جا گھٹ امیر ہے تے انہیں چاندی دا بنایا ہونا، او دے تو تھوڑا جا اور ماڑا ہے تے انہیں تانبے دا بنایا ہونا، حتیٰ کہ لکڑ دے رب، ستو دے رب جدے کول کوئی شے نہ ہونی انہیں مٹی دا رب بنا کے اگے سجدے کرن لگ پینا۔ ایسا شرک دا دورہ دور، ایسا ہر پاسے کفر دا اندھیرا چھایا سی، جدو اللہ وحدہ لا شریک نے اپنے پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام نو اس کائنات تے مبعوث فرمایا۔ آپ نے اپنی قوم نو فرمایا میرے چچا جنہ دی تسی پوجا کر دیو نا، یہ ہتھاں دیاں کڑیاں مورتاں، ہتھاں دیاں بنائیاں ہوئیاں مورتاں، یہ میرے سچے رب دے دشمن نے، یہ نہ نفع دیندے جے نہ نقصان دیندے جے۔ نبی خدا کی فرما رہے نے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کہ جنہ دی تسی پوجا کر دے پے ہو نا، جنہ نو خدا منی بیٹھے ہوئے، نہ نفع دیندے نے تے نہ ہی بولو ذرا نہ نفع دیندے نے نہ نقصان دیندے نے۔ حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام پڑھ کے دیکھو قرآن، آپ نے فرمایا یہ نفع نہیں دیندے، اے بت من دون اللہ جنہ دی تسی پوجا کر دے ہو، جنہ نو تسی رب سمجھ دے ہو، یہ نہ نفع دیندے نے نہ نقصان دیندے نے۔ مولوی نو بھلیکھا پہ گیا نہیں نبی ولی فائدہ نہیں دیندے، نبی ولی نفع نہیں دیندے، مت ماری گئی۔ حضرت ابراہیم علیہ السلام بتاں دی گل پہ کر دینے، قرآن نے بتاں نو فرمایا من دون اللہ، اللہ نے اپنے پیارے نو تے اولیاء اللہ فرما کے خطاب کیتا ہے نا کہ اے میرے ولی نے، انہاں دے متعلق فرمایا من دون اللہ، اے دشمن خدا نے، اے نہ نفع دیندے نے نہ نقصان دیندے نے۔ حتیٰ کہ جڑے ویلے آپ نے مکالمہ پیش کیتا انہاں کول جواب ہی کوئی نہیں سی۔ حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام آپ نے فرمایا حالا مڑ نہیں نہ مڑ دے تسی،